الہ محمد رسول اللہ دی حقیقت بیان کرن لگا۔ عمر بن خطاب، سناواں؟ امیر المومنین، ملت اسلامیہ، فاروق اعظم، مسجد نبوی رسول اللہ دی، عمر بن خطاب تشریف لے کے آئے۔ حضور دے صحابہ پہلوں موجود سن، اپنے اپنے ابتدائے اسلام دیاں گلاں پئے کردے نیں، یار میں جدوں لا الہ پڑھ کے اسلام وچ آیا، میرے نال انج بنی، تے دوسرا صحابی کہوے، میں جدوں کلمہ پڑھ کے اسلام وچ آیا، میرے نال انج بنی۔ کی مطلب؟ اپنی آپ بیتی تے ہڈ ورتی پئے بیان کردے نیں۔ ابتدائے اسلام دے مظالم اپنے آپ تے جیہڑے انہاں تے ڈھائے گئے کفار مشرکین دی طرفوں، او پئے بیان کردے نیں۔ عمر بن خطاب تشریف لے کے آئے، کن لایا، سنیاں گلاں حضور دے یاراں دیاں، جناب انہاں دے مظالم دیاں گلاں سنیاں، انہاں دے دکھاں تکلیفاں دیاں گلاں سنیاں۔ حضرت عمر بن خطاب نے بیان کیتا شان بلال دا۔ سبحان اللہ۔ عمر بن خطاب حصہ لیا۔ عمر نے فرمایا، یارو سنو، حضرت بلال پاک جدوں لا الہ پڑھ کے اسلام وچ آیا، مکہ دے کافراں دا غلام سی، خبر پہنچی، انہاں پھڑ لیا، حضرت بلال نوں مارنا شروع کیتا وے، کٹ رہے نیں، لوہے دیاں سلاخاں، سریے گرم کر کے انہاں دے جسم تے داغ دینا، جسم تے داغ دینا، بڑا مارنا۔ انہاں آکھنا، بلال احد احد چھوڑ، احد احد چھوڑ۔ بلال فرمانا، ہو سکدا ہی نہیں۔ جیویں جیویں انہاں مار تیز کرنی، بلال احد احد دے نعرے تیز کرنے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ گل جدوں اللہ اکبر۔ یا رسول اللہ۔ ہتھ چا یار۔ یا علی۔ عمر بن خطاب ایہہ گل جدوں سنا رہے سن، عمر بن خطاب حضرت بلال دی، انہاں حضور دے یاراں دے اندر، توجہ، اک یار بیٹھا رسول اللہ دا، ہائے۔ نام حضرت مقداد بن اسود۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نام کی ہے؟ حضرت مقداد بن اسود۔ جی ہاں بھائی، صحابہ دا تذکرہ پڑھ، اج دا نوجوان، او جنٹل مین۔ صحابہ دے تذکرے پڑھ، اہل بیت دے، اولیاء دے، صوفیاء دے، انگریزاں دے نہیں، فلماں دے نہیں، ہیروآں دے نہیں، ڈرامہ دے نہیں۔ انہاں والیاں کٹاں تے نہ جا۔ حضور دے صحابہ دی تاریخ پڑھ۔ سبحان اللہ۔ جی ہاں۔ اور سانوں حکم وی انہاں دے پچھے چلن دا ہے۔ فلماں تے ہیروآں دے پچھے نہیں۔ پھر رات فلم ویکھی تے سویرے کٹنگ کیتی تے پینٹ پائی تے گٹی ہوئی پائی تے جینز پائی تے اڈے تے پفاں تے چوک محلہ تے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ جی ہاں۔ 20 تک تاں نہیں ملی، ودھے کھڑے نیں، اگاں اللہ دے امید ہے۔ جیہڑا ہن بزرگ آیا نا، اپنا بادشاہ بزرگ، ہدایت آ 2.5 سالاں چ جیہڑی قوم دی ہڈیاں پیسیاں نا، تے آون والے ڈھائی چ پتہ نہیں کی بن۔ رب ہی وارث ہے۔ اس لئی آپاں ہی تاں آکھاں پئے شودا غریب نا، بال بچے ساڈی خاطر چھڈ تے ودا سائیں۔ 22 سالاں توں ساڈے مگر، رناں ہی چھڈ دتیاں، بال ہی۔ ساڈا خیر خواہ ہے، ایڈا نہ راتی سمدا نہ ڈینہاں۔ مگر ہے ساڈے، میں کہا مگر ہے۔ اس لئی آپے زنانے سکول وچ کھلو تے اور پراں ویکھ تے لایا۔ ہاں۔ ہن کوئی بندہ کوڑ تمے دا بی سٹے رقبے چ، ہل روٹر مار تے سوہنا زمین وچ پیہ کے نا، تے بی سٹے اتھے جناب کوڑ تمے دا تے چک نانڈلے والی، نانڈلے وستی دے چوک وچ ہوٹل تے آ کے، غلام محمد، تمے دا بی میں سٹ آیا تے چوتھے مہینے دی 10 تاریخ کوں آپاں امب چپیسوں۔ چپیسوں۔ اس غلام آکھنا ہے، اس آکھنا ہے جناب خیر دین، سٹا تما ای تے چپیسیں امب، عقل دا علاج کر۔ سبحان اللہ۔ او مرے، کوڑ تمے دا بی سٹا ای تے کوڑ تمے لگسی، او کھا۔ امب دی پٹلی سٹ تے ولا امب کھا۔ مرے، ایہہ کیا منطق تے سائنس ہے مرے پٹھی؟ سٹا تما ای، کھاسیں امب۔ سبحان اللہ۔ تے آپاں جیہڑا بویا ہے، اوہو کھاندے پئے۔ اوکھے سوکھے 2.5 سال ہو گئے آپاں نوں، اگلے لگ جاسے۔ ہائے ہائے مرے، کوئی وی بادشاہ آ کے ساڈے تے بادشاہی نہیں کر سکدا سوائے محمد اسلام۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جمہوریت جیہڑی ہے نظام کفر ہے اور اسلام کچھ ہے۔ ہاں جی۔ وہ ظلم دا قانون، صرف اسلام ہے کائنات میں جو رحمت کا قانون ہے۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ باقی میں اک واقعہ بیان کراں گا، تیری عقل دنگ رہ جائے گی، سن۔ کتھے بیٹھے؟ تو اسلام دا تذکرہ سنیا ہی نہیں، تینوں اسلام دا پتہ ہی نہیں۔ جیہڑا بادشاہ محمد دا اسلام بناندا ہے، ہوندا تے او بادشاہ ہے، پر نبی دی امت دا غلام ہوندا ہے۔ بے شک۔ خیر، اگے گل ٹوری۔ سیدنا مقداد بن اسود عرض کردے نے، عمر، تو بلال دا بیان کیتا ہی کہ جدوں بلال کلمہ پڑھیا تے بڑی مار کھادی، تکلیفاں آئیاں۔ عمر، کوئی شک نہیں، پر لجپال، میں بلال توں ودھ مار کھادی۔ عمر تکیا، فرمایا، کنج؟ عرض کردا، حضور، ذرا میری کن نال نگاہ مارو۔ کپڑا چکیا ہے ماڑا جیہا۔ تے عمر فرماندن، میں جدوں مقداد دی کنڈ ویکھی، سفید سفید داغ ہے۔ میں پچھیا، مقداد، کی بنی ہے؟ عرض کردے، ملا لجپال، سن، ہائے، ہائے، ہائے۔ حضرت سیدنا مقداد بن اسود اپنی آپ بیتی ہڈ ورتی بیان کردے نے، عمر سن، میں جدوں نبی دا لا الہ کلمہ شریف پڑھ کے اسلام وچ آیا، میں وی مکہ دے کافراں دا غلام ساں۔ اسلام دی ابتدا سی، میں مکھ ویکھیا رسول اللہ دا تے میں کلمہ پڑھ لیا۔ خبر پہنچی، انہاں پھڑیا کافراں، مینوں مارنا شروع کیتا وے، کٹ رہے نے۔ توجہ فرماویں، کافراں مینوں مارنا شروع کیتا وے۔ اک کافر مار رہیا وے، تھک گیا، بدل گیا، دوسرا آ گیا وے، مار رہیا وے، تھک گیا وے، ٹر گیا وے۔ عمر، میں تھکیا نہیں۔ سارا دیہاڑ گزر گیا، رات گزر گئی، دوسرا دن گزر گیا، دوسری رات گزر گئی، تیسرا دن گزر گیا، تیسری رات گزر گئی۔ اے امیر عمر سن، تن دن تن راتاں برابر مسلسل مینوں کافر مار رہے نے، کٹ رہے نے۔ او بدل رہے نے، تھکدے سن، بدلدے سن، تھکدے سن، بدلدے سن، پر عمر، انہاں مینوں ساہ نہیں لین دتا، کوئی مینوں جناب انہاں ساہ نہیں وچ کڈھن دتا۔ برابر مینوں مارن، اک جو کھوڑا پھڑ پھڑ کے کٹ رہیا وے، او کہن لگا، چھڈ، تھک گیا، ہن دوسرا آ گیا وے۔ اے عمر، مار کھاندا رہیا، تن دن تن راتاں گزر گئیاں، آخر کافر تھک گئے۔ میں تھکیا نہیں، جویں کھوڑے ماردے سن، مارن دے اندر او جناب تیزی کردے سن، انہاں دی مار ودھدی سی، میرا ایمان ودھدا سی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے۔ میرا ایمان ودھدا سی، ایمان ودھدا سی، رسول اللہ نال میرا عشق ودھدا سی، اللہ نال میرا عشق محبت ہور بڑھ جاندی سی۔ اسلام دی خاطر مینوں جذبہ قربان ہون دا ہور میرا ودھ جانا۔ انت اخیر کافراں جناب ہٹ کے مشورہ کیتا، انہاں کہیا، یار اگ بالو، اگ بالی۔ موٹے موٹے انگارے جدوں بلن لگ پئے، انہاں زمین تے انگارے لٹا چھڈے، زمین تے انگارے وچھا کے، اے عمر، انہاں میرے جسم دا کرتا اتاریا، لباس اتار چھڈیا، مینوں کنڈ بھرن، اگ تے انگاراں تے انہاں لٹا چھڈیا۔ عمر، میرا ماس سڑ گیا، چربی پگھل گئی، خون بہہ گیا، پر میں محمد دا لا الہ الا اللہ چھڈیا نہیں۔ سبحان اللہ، نعرۂ رسالت، نعرۂ رسالت، عظمت و شان غلامانِ مصطفیٰ، علمائے اہل سنت۔ اسے گل نوں ساڈا پیر باہو منظر کشی کیتی۔ سبحان اللہ۔ اپنے لفظاں دے اندر بیان فرمایا، فرمایا، عشق دی آگی ہڈاں دا بالن، عاشق پئے سکیندے۔ ہو سٹ کے جانی او جگری وچ یارا، وانگ کباب تلیندے۔ ہو سرگردانی او پھرنی ہر ویلے، خون جگر دا پیندے۔ ہو ہوئے ہزاراں عاشق باہو۔ سلطان فرمایا، ہوئے ہزاراں عاشق باہو، پر عشق نصیب کہیں دے۔